تے بے شک او دور دی بدبختی وچنے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ پس ان قریب کافی ہو جائے گا تو انو طرف ان دیوں اللہ تعالی وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اور اللہ بہت ہی سننے والا جاننے والا ہے۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الکونین والثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے اس گناہگار دی زبان تو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت، مقام، مرتبہ اور شان تے فضیلت سماعت فرمائی۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈی خدمت انہاں دی سیرت دے حوالے نالی چند پہلو پیش کرن واسطے کھڑا ہویا کہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان اور مقام اور مرتبہ جیڑا میں سمجھنا کہ اللہ نے کسے ہور نو عطا نہیں فرمایا۔ کچھ چیزیں ایسیاں ہوندیاں نے جیڑیاں اللہ کسے ایک فرد نو عطا کردے نے، دوسرے نو او عطا نہیں ہوندیاں۔ کچھ فضیلتاں، کچھ خصائص جنچ او شخصیت دوسرے نالوں ممتاز اور جدا ہوندی ہے۔ انہاں فضیلتاں چو ایک فضیلت ہے بھی ہے کہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے او ہستی نے جنہاں نو اللہ دے نبی نے 2 مرتبہ اپنا داماد بنایا۔ میرے پیغمبر علیہ السلام دے دوہرے داماد نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک بیٹی عطا فرمائی، نکاح کیتا۔ اللہ دیاں کرنیاں کہ بدر والے دن او بیٹی فوت ہو گئی، جدا نام حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا سی۔ دوسری بیٹی دا نکاح میرے پیغمبر علیہ السلام نے دوبارہ حضرت عثمان نال کیتا، جدا نام ام کلثوم سی رضی اللہ تعالی عنہا۔ دوسری مرتبہ پھر میرے نبی دے داماد بنے۔ ایتھے میں ایک بات اور بھی واضح کر دینا چاہنا، کئی بد نصیب ایسے نے جیڑے حضرت عثمان دی دشمنی دے اندر میرے نبی دیاں بیٹیاں نو منن تو انکار کر چکے نے۔ آندے نے نبی پاک دی ایک کوئی بیٹی سی جدا نام فاطمہ الزہرا سی رضی اللہ تعالی عنہا، اور تے کوئی میرے نبی دی حقیقی بیٹی ہے ہی نہیں سی، نہ زینب، نہ رقیہ، نہ ام کلثوم، اے میرے نبی دیاں بیٹیاں نہیں سن۔
یہ تے حضرت خدیجہ پچھلے خاون تو لے کے آئیاں سن، لیکن یاد رکھو یہ بات جھوٹ اور من گڑت ہے، یہ دی حقیقت نال کوئی ایسا تعلق نہیں، اور یہ دی دلیل کہ میرے نبی دی ایک بیٹی نہیں سی، زیادہ بیٹیاں سن، اور ایک اصول ہے واحد ایک واسطے واحد دا سیگا استعمال ہوتا ہے عربی گرامر دے مطابق، ایک واسطے واحد دا سیگا، دو واسطے تسنیہ دا سیگا، تے تین یا تین تو زیادہ واسطے جمع دا سیگا استعمال ہوتا ہے، تے واحد واسطے لفظ بیٹی لئی آندا ہے بنت، کی آندا ہے بنتن، ایک بیٹی، جے دو ہون تے عربی چاہندے نے بنتان، دو بیٹیاں، تے جے دو تو زیادہ ہون، تین ہون یا تین تو زیادہ ہون تے پھر عربی چاہندے نے بنات، بولو کی آندے نے سارے، بولو کی آندے نے بنات۔ میں اس واسطے تو انہوں دہرانا کہ کل نو جدوں کدھر گل ہونی ہے نا تو پھر اگلے جمعے آپ کر مولوی جی فلانا بندہ انج آندا سی، بھائی تو انہوں پتا ہوئے تو جدوں وہ انج آکھے تسی بھی انج کہہ لو۔ جمع واسطے بنت دی جمع کی ہے بنات، تے جمع کنیا دے استعمال ہوندہ ہے تین یا تین تو زیادہ۔ ہن رب دا قرآن کی آمد ہے یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا، سورۃ احزاب، یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ فرمایا اے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تسی کہہ دیو لازواجکا، اپنیاں بیویاں نو کہہ دیو، وبناتکا تے اپنیاں بیٹیاں نو کہہ دیو۔ اگر ایک بیٹی ہوندی تے رب آندا وبنتکا، سونیا وبنتکا، اپنی ایک بیٹی نو کہہ دیو، کیونکہ ایک واسطے بنتن دا لفظ استعمال ہوندا ہے۔ عربی نو سمجھن والے اس بات نو سمجھتے ہیں، اور قرآن عربی زبان دے اندر ہے۔ اللہ نے قرآن دے متعلق بھی فرمایا ہے بلسان عربی مبین، اسا قرآن نو واضح عربی زبان دے اندر نازل فرمایا ہے۔ تے عربی دے اندر ایک بیٹی نو بنت آندے نے، دو نو بنتان آندے نے، تے چوکیاں تین یا تین تو زیادہ ہون تے بنات آندے نے۔ تے رب آندا اے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم کل ازواجکا، کہہ دیو اپنیاں بیویاں نو، وبناتکا تے اپنیاں بیٹیاں نو، ونساء المؤمنین تے مومنہ دیاں عورتاں نو بھی کہہ دیو۔ اللہ میں کی کہہ دیا؟ فرمایا یدنین علیہن من جلابیبہن، اگر گھروں نکلن دی ضرورت پوے، لمیاں چادر اپنے اوتے اوڑھ کے نکلنا ہے، اپنا آپ لکا کے نکلنا ہے، اپنا آپ چھپا کے نکلنا ہے۔ ذالک ادنی ان یعرفن فلا یؤذین، ایک بات زیادہ لائق ہے کہ جدوں تسی پردہ کر کے نکلو گیاں تواڈی ایک پہچان بن جائے گی، لوگ تانوں جان گے، لوگ تانوں پہچان جان گے کہ اے نبی دیاں بیویاں جا رہیاں نے پردے دے اندر، اے نبی دیاں بیٹیاں جا رہیاں نے پردے دے اندر، اے نبی دیاں منن والیاں صحابیات جا رہیاں نے پردے دے اندر۔ تے جدوں تانوں لوگ پہچان لیں گے فلا یؤذین، پھر تانوں تکلیف نہیں دتی جائے گی، ایسا نہیں پہنچائی جائے گی۔ ہن میں سوال کرنا، اگر میرے پیغمبر دی ایک بیٹی فاطمہ الزہرا نے رضی اللہ تعالی عنہا دوسریاں میرے نبی دیاں بیٹیاں نہیں، تے پھر رب نے ایک واسطے بنات دا لفظ کیوں استعمال کیتا ہے؟ اور قرآن دا اے مقام دس رہا ہے، میرے رب دا
قرآن دس رہا ہے, اللہ دا کلام دس رہا ہے کہ رب نے نبی دیاں بیٹیاں لئی لفظ بنات استعمال کیتا ہے جڑا دلالت کرتا ہے میرے نبی دی نہ ایک بیٹی ہے نہ دو بیٹیاں نے, میرے نبی دیاں تین یا تین تو زیادہ بیٹیاں نے. اور سیرت کی دستی ہے, اللہ نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تین بیٹے عطا فرمائے نے, تے میرے رب نے میرے پیغمبر نو چار بیٹیاں عطا فرمائیاں نے. اے چار بیٹیاں حضرت خدیجہ دے بطن وچوں پیدا ہوئیاں, تے دو بیٹی تین بیٹی چار بیٹیاں تے دو بیٹے حضرت خدیجہ دے بطن وچوں رب نے اللہ دے پیغمبر علیہ السلام نو رب نے اپنے نبی نو عطا فرمائے. سب تو بڑی اللہ نے میرے نبی نو حضرت خدیجہ دے بطن تو زینب عطا فرمائی, نمبر دو رقیہ عطا فرمائی, نمبر تین ام کلثوم عطا فرمائی, نمبر چار فاطمہ الزہرا عطا فرمائی. یہ چار بیٹیاں میرے رب نے اپنے پیغمبر نو حضرت خدیجہ دے بطن وچوں عطا فرمائیاں. یہ چارے میرے نبی دیاں حقیقی بیٹیاں نے, تے دو بیٹے حضرت خدیجہ وچوں دیتے. ایک دا نام میرے نبی نے قاسم رکھیا, ایک دا نام میرے نبی نے عبداللہ رکھیا, ایک تیسرا بیٹا ماریا قبطیہ وچوں رب نے عطا فرمایا. میرے نبی نے او دا نام مریم, او دا نام ابراہیم رکھیا. تے اللہ دیاں قدرتاں تینوں ہی بیٹے فوت ہو گئے, تے چار ہی بیٹیاں جوان ہوئیاں ویاہیاں گئیاں. حضرت زینب رضی اللہ عنہا دا نکاح ابو العاص بن ربیع دے نال ہویا جیڑا کہ بعد دے اندر جا کے مسلمان ہوئے. حضرت رقیہ تے ام کلثوم دا نکاح حضرت میرے پیغمبر علیہ السلام دیاں انہاں دو بیٹیاں دے نکاح ابو لہب دے دو بیٹیاں دے نال ہوئے. جدوں میرے پیغمبر نے آکھیا قولوا لا الہ الا اللہ, ابو لہب اٹھیا آکھن لگا تبن لک یا محمد علی ھذا دعوتنا, اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ, اس کام واسطے سانو کٹھیاں کیتا ہی. تے میرے رب نے آکھیا تبت یدا ابی لہب وتب ما اغنى عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. رب نے آکھیا سونیا تیرے ہتھاں نوں تے جناب کوئی چھو بھی نہیں سکدا, تیرے ہاتھاں نوں تے کوئی جناب کوئی نقصان پہنچا ہی نہیں سکدا, پر ابو لہب دے دوویں ہاتھ ٹوٹ جان گے, اے مر جائے گا, ہلاک ہو جائے گا. ایدی بیوی دے گل وچ رسی دا پھا آ جائے گا, لکڑیاں دا گٹھا نے پشت وچ چکیا ہوئے گا, اے مر جائے گی, ایدی اولاد تباہ ہو جائے گی, ایدا سارا خاندان ہلاک ہو جائے گا, کوئی مال و متاع انہاں دے کم نہیں آئے گا. رب نے جدوں اے گل آکھی نا تے ابو لہب نو تے او دی بیوی نو بڑا تڑکا لگا کہ ویکھو محمد نے ابو لہب دی اینی بستی کر چھڑی ہے, ابو لہب دی تے ابو لہب دی بیوی دی محمد نے اینی مٹی پلید کر چھڑی ہے. حالانکہ میرے نبی نے تے کچھ آکھیا ہی نہیں, اے تے جو بھی آکھیا کنے آکھیا عرش والے رب نے آکھیا, رب اپنے نبی دا دفاع کر رہے ہیں. ہن انہاں نوں تکلیف بڑی ہوئی تے اے آکھن لگی, بی بی آکھن لگی تے ابو لہب بھی آکھن لگا او میرے پترو اگر تسی میرے پتر ہو تے محمد دیاں بیٹیاں نوں طلاق دے چھڑو. نکاح ہویا, رخصتی نہیں ہوئی, خالی نکاح ہویا. اگر تسی میرے پتر ہو محمد دیاں بیٹیاں نو طلاق دے دیو. رقیہ نو بھی طلاق ہو گئی, ام کلثوم نو بھی طلاق ہوئی. قصور کی ہے انہاں دا باب آندا ہے قولوا لا الہ الا اللہ, لا الہ الا اللہ قصور جے. اور اس قصور پیچھے نبیاں دے منن والیاں بڑیاں مارا کھا دیا نے. اللہ سانو بھی استقامت اس کلمے تے عطا فرما چھڑے. اللہ اوہ جا کشمیری مردے نے پہ شہید ہوندے نے پہ اپنی جاناں دی مالاں دی قربانی دیندے نے پہ تے کدے پیچھے لا الہ
کشمیر سے رشتہ کیا؟ بولو لا الہ الا اللہ. کشمیریوں سے رشتہ کیا؟ بولو لا الہ. اج کشمیر پیچھے پورا پاکستان جیڑا غیرت مند مسلمان ہے، بغیرتاں دی گل نہیں، جنہاں دی غیرت مر گئی ہے انہاں دی بات نہیں، میں غیرت مند مسلمان دی بات کر رہا. اگر کوئی کشمیر دی بات کرتا ہے تو صرف اس واسطے کرتا ہے کہ کشمیری بھی پڑھتے ہیں لا الہ، اور انشاءاللہ جب تک اسی غیرت مند ہاں اسی اپنے کشمیری مسلمان بھائیاں دی حمایت کرتے رہیں گے. پھر لاؤ نعرہ کشمیر بنے گا. پاکستان کا مطلب کیا؟ کشمیریوں سے رشتہ کیا. آج انشاءاللہ قنوت نازلہ بھی کرنی ہے، کرو گے نا انشاءاللہ. میں آج اللہ دی قسم ایک تصویر ویکھی ہے جناب فیس بک دے اوپر، انج خون نو دھوتا جا رہا ہے زمین تو کہ جس طرح وڈی عید تے کسی مذبح خانے دے اندر جانور ذبح کیتے ہو تے ہر پاسے خون ہی خون کھل رہا ہوندا ہے نا، سڑکاں تے خون کھل رہا ہے. اور وہ تازہ ترین تصویر کشمیر دی، مقبوضہ کشمیر دی اے جناب لگائی گئی ہے. دعا کرو اللہ انہاں کشمیریاں دی قربانیاں قبول فرما لے، رب انہاں نو آزادی نصیب فرما دے. اللہ انہاں دیاں عزتاں تے جاناں دا تو حافظ بن جا. اے باقی دنیا تے ساری سو گئی ہے، اللہ تو تے جاگنا پیا. اللہ انہاں دی عزتاں تے انہاں دیاں جاناں دا محافظ بن جا. میں دسنا کی چاہنا، میرے پیغمبر نے لا الہ الا اللہ دی دعوت دیتی، انہیں آکھیا طلاق دے چھڑو، انہاں دوواں نو طلاق ہو گئی. تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار غار حضرت ابو بکر صدیق، جنہوں پیار ذرا گج کے آکھو رضی اللہ ہو، رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دے قدم نل قدم ملا کے دعوت دین، دعوت اسلام، دعوت توحید دینی شروع کی تھی. تے میرے ابو بکر دی دعوت دے نال چوتھے نمبر تے مسلمان ہونے والے سن تے حضرت عثمان رضی اللہ عنہ. اللہ اللہ. اچھا بھائی ایک گل کہنا میرا ابو بکر یہ کوئی پیڑی گل ہے، میرا عمر یہ کوئی ماڑی گل ہے، میرا عثمان تسی بھی آکھو کہ جی ماڑی گل ہے. لو ایک بندہ مینوں پتہ لگا ہے وہ آندا ہے وہ چھڈو حافظ دیل تے انج نام لیندا ہے، ادب ہی کوئی نہیں کردا. انہیں کہا کیویں نہ آندا میرا ابو بکر، میرا عمر، میرا عثمان. تے ہور میں کی آکھا میرا نہیں؟ اے ادب نہیں کردا. اوے اللہ ذل جلال دی قسم انہاں عظیم ہستیاں دا جنہ ادبشی کرنے کائنات وچ کوئی کردا ہی نہیں. اور ساری ساری دنیا نال لڑائی کیڑی گل دی ہے؟ ایسے گل دی تے لڑائی ہے. اسی مصطفیٰ دا ادب بھی کرنے ہیں، ساری کائنات تو ود کے کرنے ہیں. اسی آنے ہیں جتھے مصطفیٰ دی بات آ جائے اوتھے کسے دی چل سکدی نہیں. اسی صحابہ دا ادب ساری کائنات تو ود کے کرنے ہیں. اسی آنے ہیں انہاں دے آپس معاملات انہاں دے تے اللہ دی سپرد. ساڈا ایمان ہے سارے جنتی نے، سارے بولو سارے، ابو بکر، عمر، عثمان، علی، امیر معاویہ، حضرت مغیرہ، ابو موسیٰ عشری. اے میں آخر تے او نال ہے نا جنہاں نال کئیاں نو تکلیف ہوندی ہے، پر اسی اعلان کر کے کہنے ہاں میرے نبی دا پہلا صحابی بھی جنتی ہے، میرے نبی دا آخری صحابی بھی جنتی ہے. کہو انشاءاللہ. اور کو سنو میں عظمت سناواں، شان سناواں حضرت عثمان دی. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نظر انتخاب پئی ہے تے عثمان غنی اتے پئی ہے. میرے پیغمبر نے حضرت رقیہ دا نکاح حضرت عثمان نال کر دیتا ہے. سن 2 ہجری بدر دا میدان سجیا ہے، میرے نبی بدر دے میدان وچ نے. عثمان میرے نبی دے حکم نال اپنی بیوی تے میرے نبی دی بیٹی رقیہ دیاں تیمارداریاں کر رہے نے. اتلو میرے پیغمبر علیہ السلام بدر وچوں فتح یاب ہو کے واپس
واپس آ رہے ہیں اتلو عثمان رقیہ نو قبرستان میں جو دفن کر کے واپس آ رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑے اگوں آئے نے نا میرے نبی دا استقبال کرن نظرہ ماریاں عثمان نظر نہیں آئے پوچھیا این عثمان او عثمان کتھے ہے اللہ دے نبی رقیہ فوت ہو گئی ہے تے قبرستان کدھر ہوئے گا میرے پیغمبر قبرستان آئے اور میں دلونی علی قبرہا انہوں دی قبر تھے لے چلو میرے نبی آئے آ کے دعا فرمائی عثمان میرے نبی دے نال نے تے رو رہے نے اکھاں وچ آنسو نے فرمایا عثمان لا تحزن غم نہ کر پریشان نہ ہو میں دوسری بیٹی دا نکاح تینوں دے دیواں گا میرے پیغمبر نے رقیہ تو بعد ام کلثوم دا نکاح حضرت عثمان دے نال کر دیتا اور میں تواڈے کولوں پوچھنا اس دنیا دے اندر رہن والے ہو اگر تواڈے جو کسے دی بیٹی کسے دی بہن کسے جگہ تو تنگ ہوئے تسی پرت کے اس پنڈ دا منہ کر دے ہو ادھر دا رخ کر دے ہو اور تسی تے اس پنڈ وچ نہیں وڑ دے اس شہر وچ نہیں وڑ دے جس شہروں جس پنڈوں تواڈی بیٹی یا بہن نو تکلیف پہنچی ہوئے بھائی اگر عثمان میرے نبی دا دشمن سی اگر عثمان معاذ اللہ مخلص نہیں سی اگر عثمان دے دل وچ معاذ اللہ منافقت سی اگر عثمان دے دل وچ العیاذ باللہ بغض سی اگر عثمان دے دل وچ لا جناب لا الہ الا اللہ نعوذ باللہ استغفر اللہ اسلام دی مخالفت سی کینہ سی نفرت سی تے میرے نبی نو پتہ نہ لگا دوجی بیٹی دا نکاح کیوں دے چھڑیا پتہ لگا نبی عثمان تے راضی سن بولو نبی عثمان تے سارے نہیں بولے نبی عثمان تے جدے تے نبی راضی او دے تے اللہ راضی جدے تے اللہ راضی جدے تے او دا نبی راضی سارا جگ اوتھے جناب جو مرضی آکھے پرواہ ہی کوئی نہیں بولو سارے بولو اللہ راضی اللہ دا رسول اور صرف ایتھے ہی نہیں میرے نبی دے 1.5 لاکھ صحابہ راضی میرے پیغمبر دے یار راضی میرے نبی دے اہل بیت راضی میرے نبی دے نواسے راضی اور جنہ دا نام لے کے اج صحابہ نو گالاں کڈیاں جاندیاں نے نا حسن تے حسین رضی اللہ تعالی عنہما جنہ دا نام لے کے جنہ دی آر دے اندر صحابہ تے تنقید کیتی جاندی ہے صحابہ نو مندا بولیا جاندا ہے رب ذوالجلال دی قسم اٹھاؤ تاریخ ابن کثیر البدایہ والنہایہ تاریخ اسلام معین الدین ندوی دی اٹھاؤ تاریخ اسلام دیاں کتاباں عرب دیاں کتاباں اٹھاؤ عجم دیاں کتاباں اٹھاؤ حتیٰ کہ شیعہ دیاں کتاباں اٹھاؤ سنیہ دیاں کتاباں اٹھاؤ جنہ دا نام لے کے عثمان تے تربلا کیتا جاندا ہے عثمان تے تنقید کیتی جاندی ہے جدوں عثمان اپنے گھر وچ سن دروازے تے پہرا حسن تے حسین دے رہے سن جدن حضرت عثمان شہید ہوئے نے دروازے تے پہرا کون دے رہے نے اوے کوئی حوالہ چاہیے میرے کول منگ آ میں تینوں وکھاواں جدن عثمان شہید ہوئے دروازے تے پہرا حسن و حسین دا جدن عثمان شہید ہوئے اپنے کپڑے دے اندر اپنی مشق دے اندر پانی لے کے آ رہے نے علی المرتضی رضی اللہ باغیاں نے تیر مار کے پانی روڑ چھڑیا تے دیوار دے کول گھر دی دیوار کول کھلو کے علی فرماندے نے عثمان میں پانی لے کے آیا ظالمہ تواڈے تک نہیں پہنچا دیتا پتہ لگا اج دا میں کی آکھاں یہ جو کچھ آندے نے سب بکواس ہے بولو یہ تے اینج سن اللہ دی قسم عثمان تے علی آپس وچ سانڈو ہے سن کہ نہیں اے عثمان تے علی رضی اللہ تعالی عنہما آپس وچ سانڈو اور میں پچھلے جمعے دسیا سی
علی رضی اللہ عنہ دا نکاح فاطمہ نال تے تیاری کون کروا رہے ہیں؟ حضرت عثمان رضی اللہ عنہ. دو بیٹیاں دا نکاح میرے نبی نے دیتا. ایسے واسطے لقب ذوالنورین، دو نوراں والا، ذوالنورین دو. اور اے عظمت کسے ہور صحابی نو نہیں ملی. حضرت علی رضی اللہ عنہ دی عظمت بڑی ہے، پر ایک واری داماد بنے نے میرے پیغمبر دے. ایک بیٹی دا نکاح ہے، ابو العاص بن ربیع داماد نے، پر ایک بیٹی دا نکاح ہے. پر میرے پاک پیغمبر دا اے داماد عثمان جڑا دو بیٹیاں دا خامن بنیا. میرے نبی نے دو بیٹیاں دا نکاح دیتا. اور ایک روایت میں پڑھے کہ اللہ نے جو دوسری بیٹی ام کلثوم فوت ہوئی نا تے حضرت عثمان رو رہے ہیں، اکھاں دے اندر آنسو نے. نبی پاک فرماندے نے عثمان صبر کر. آندے نے سونیا ہر ایک نے دنیا تو جانا ہے، او دے دنیا تو جان دا غم نہیں ہوتے. او بھی ٹر گئی ہے، میں بھی ٹر جانا ہے، سب نے ٹر جانا ہے. میں تے رونا اس گلوں کہ میرا تواڈے نالوں رشتہ ٹوٹ گیا ہے، دمادی تے سسر والا تواڈے نالوں تعلق ٹوٹ گیا ہے. اگے لوگ آندے سن داماد رسول جا رہے ہیں، داماد نبی جا رہے ہیں، اور کوئی یہ نہیں آکھے گا. فرمایا عثمان میری اور بیٹی ہے کوئی نہیں. اگر میری کوئی اور بیٹی ہوندی میں یکے بات دیکھ رہے تیرے نال نکاح نہیں جاندا. اور ہے کوئی نہیں، اگر ہوندی تے تیرے نال نکاح کردا جاندا. رضی اللہ تعالیٰ. اور کون عثمان؟ عظمت کی نہیں ہے. میرے نبی نے اپنی زبان نبوت تو جنتیاں بشارتاں دیتیاں، ایک باری نہیں متعدد مرتبہ. پچھلے جمعے بھی سنے ایسا جی خوہ خریدے آ جنتیاں بشارتاں، جنگ دی تیاری واسطے اونٹ دیتے، گھوڑے دیتے، جنتیاں بشارتاں، زمین لے کے مسجد جناب وسیع کی تھی. یہ بھی جنتیاں والے کام نے. اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام واسطے کئی قربانیاں دیتیاں. میرے نبی نے کئی جگہ تے جنتیاں بشارتاں دیتیاں. ایک دن میرے پیغمبر نا باغ دے، اچھا ایک روایت بڑی مشہور ہے اشرا مبشرہ والی، سنی جے کہ نہیں؟ اور سنی جے میرے نبی نے 10 صحابہ دا نام لے کے، کنے آ جا 10 دا نام لے کے انہاں نو جنتی ہون دی بشارت اپنی زبان نبوت تو دی. کی فرمایا؟ فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی بولو عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، الزبیر فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ، ابو عبیدہ ابن جراح فی الجنہ. 10 صحابہ دا نام لے کے میرے پیغمبر علیہ السلام نے جنتی ہون دی بشارت دیتی. تیسرے نمبر تے نام لیا ہے میرے عثمان دا نام لیا رضی اللہ تعالی عنہ. حضرت عثمان، حضرت اللہ دے پیغمبر علیہ السلام ایک دن ایک باغ دے اندر چلے گئے تے ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالی عنہ سارے نو فکر لگ گئی. میرے نبی ہیں جی مسجد نبوی دے اندر صحابہ جناب جم گئے تے آپ تشریف فرمانے، اچانک اٹھے تے بغیر کچھ دسیوں پچھیوں باہر نکل گئے. صحابہ فرماندے نے کچھ دیر گزری تے جدوں اساں ویکھیا نبی پاک واپس نہیں آئے، اسی پریشان ہو گئے کہ نبی پاک کتے ٹر گئے نے، کدھرے کو دشمن ساڈے تو بغیر نبی پاک نو کوئی تکلیف نہ پہنچائے، پریشان نہ کرے. اسی لبن واسطے ٹر پے. ابو ہریرہ فرماندے نے سب تو پہلا میں گیا، سب تو پہلا میں گیا تے فرماندے نے اس باغ دے اندر لبدیاں ایک باغ وچ تلاش کر لیا. نبی پاک باغ دے اندر نے تے میں جا کے دربان بن گیا. میں جا کے اندر دروازے تے کھلو جانا وا کہ نبی پاک باغ وچ نے، میں دروازے تے پہرے دار بن جانا وا. تھوڑی دیر گزری دستک ہوئی تے اللہ دے
پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو ہریرہ وے کون ہے؟ حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا ابو بکر آئے نے فرمایا آؤں دے نالے انہاں نو جنت دی بشارت دے دے۔ ابو ہریرہ نے دروازہ کھولیا فرمایا آ جاؤ تے نبی پاک فرماندے نے تانوں جنت دی بشارت ہے۔ تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوئی، میرے پیغمبر فرماندے نے کون ہے؟ سونیا عمر آئے نے فرمایا آؤں دیو تے نالے جنت دی بشارت دے دیو۔ دروازہ کھل جاندے نالے جنت دی بشارت دے دی جاندی ہے۔ حضرت عمر بھی اندر چلے جاندے نے تے تھوڑی دیر گزری پھر دستک ہوئی، نبی پاک فرماندے نے کون ہے؟ سونیا عثمان آئے نے فرمایا دروازہ کھول دیو تے نالے یہ بھی خبر دے دیو تانوں مصیبت وچ مبتلا کیتا جائے گا، تانوں آزمائش وچ پایا جائے گا، تسی صبر کرو گے تے رب تانوں جنتاں عطا فرمائے گا۔ حضرت عثمان واسطے دروازہ کھولیا، اندر آئے نالے انہاں نو جناب جنت دی بشارت دیتی، نالے دسیا کہ مصیبت آئے گی، پریشانی آئے گی، تسی صبر کرو گے رب جنت عطا فرمائے گا۔ ہن ایتھے اگے جا کے بیان ہوندا ہے کہ اب نبی پاک کنویں دی منڈیر تے بیٹھے نے، کتھے بیٹھے نے؟ کنویں دی منڈیر تے۔ اب کئیاں نو جنہاں نو اندر کینہ تے بغض ابلدا ہے نا پیا، انہاں نو ہضم نہیں ہوندا، پر اساں اللہ دی رحمت نال حق دا اعلان کر دیا رہے نے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام کنویں دی منڈیر تے بیٹھے نے، نال جا کے ابو بکر بیٹھ جاندے نے تے نال جا کے عمر بیٹھ جاندے نے تے جدوں عثمان رضی اللہ عنہ آئے تے ویکھیا اللہ دے نبی دے نال ابو بکر بیٹھے نے، عمر بیٹھے نے، ہن جگہ پور ہو گئی ہے۔ حضرت عثمان سامنے، بالکل سامنے دوجی سائڈ تے کنویں دی منڈیر تے حضرت عثمان بیٹھ جاندے نے۔ صحابہ فرماندے نے اساں اے منظر ویکھ کے تے اے دی تعبیر اے کیتی نبی پاک دے نال ابو بکر دفن ہون گے، ابو بکر دے نال عمر دفن ہون گے، عثمان سامنے دفن ہون گے۔ اور جاؤ اج جا کے مدینے جو ویکھو جتھے میرے نبی دا روز ہے اوتھے میرے پیغمبر ستے نے، نال ابو بکر ستے نے، نال عمر ستے نے، بالکل سامنے جنت البقیع دے اندر عثمان ستا ہے رضی اللہ تعالی عنہم۔ اللہ انہاں تے اپنی رحمتاں دے دروازے کھول دے۔ وہ جنتیاں بشارتاں میرے پیغمبر نے اپنی زبان تو دنیا کے اندر دیتیاں نے۔ اے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، آؤ وقت دی قلت ہے میں آگے لے کے جانا چاہنا۔ اے اللہ نے اینا کولو بڑا کم لیا، بڑا کم لیا، کنا کو کم لیا؟ اور رب دے قرآن دی ایک آیت ہے هُوَ ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ نے اپنے نبی کو اپنے نبی دے یاراں کولو دین اسلام دے غلبے دا کم لیا۔ میرے پیغمبر علیہ السلام دے دور نبوت دے اندر کئی فتوحات ہوئیاں، اسلام عرب دے اندر پھیل گیا، اللہ دے نبی دی وفات ہو جاندی ہے، حضرت ابو بکر رضی اللہ عنہ دا دور آ جاندا ہے۔ اے جناب جیڑیاں بغاوتاں نے سر اٹھایا، ابو بکر نے بغاوتاں نو دبا دیتا، جڑے جناب ختم نبوت دے ڈاکو مسلمہ کذاب تے او دے بیلی سن، انہاں دے خلاف ابو بکر نے جہاد کیتا اور سرحداں تے بھی جہاد کیتا، لیکن کوئی ایڈی خاطر خواہ جناب اسلامی فتوحات کے اندر کوئی اتنا زیادہ اضافہ نہیں ہویا۔ پھر عمر دیاں واریاں آئیاں تے چن انج چڑھ دئی گیا، جناب اسلام پھیل دئی گیا، ہر طرف روشنیاں پھیل دیں گئیاں، اسلام غالب آؤندا ہی گیا، اسلام چہار سو پھیل دئی گیا، لیکن ایک حد تک پھر حضرت عثمان دیاں واریاں آ گئیاں رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ کو سنو، سب تو پہلے سمندر پار اگر جنگ مسلمانہ کیتی ہے تو حضرت عثمان دے دور خلافت وچ کیتی ہے۔ اگر میں یہ گل کہاں تو آڈی بحریہ مسلمانہ دی بحری افواج، بحری بیڑا فوجیاں واسطے اگر سب تو پہلے تیار کیتے سیدنا امیر معاویہ نے کیتے اور
کیونکہ امیر المومنین حضرت عثمان سن اور جناب سپہ سالار کمانڈر ان چیف حضرت امیر معاویہ سن. امیر معاویہ اندر عثمان اسی جہاد کردے شام دیاں سرحداں پار کر چکے ہیں, اگے سمندر آ گیا ہے, اجازت دیو سمندر میں فوجاں سٹ دئیے. فرمایا ساڈے اسلامی فوجیاں نے کبھی سمندر دا سفر نہیں کیتا, اے نہ ہوئے لوگ پریشان ہو جان, نہ کرو. حضرت امیر معاویہ نے دوجی بار تیجی بار اصرار کیتا, اجازت دیو مجاہدین تیار بیٹھے نے. فرمایا انہاں دی اگر رائے وے تے ٹھیک ہے بیڑا تیار کرو. حضرت عثمان دے دور وچ حضرت امیر معاویہ دی زیر نگرانی بحری بیڑا تیار ہویا, اور سب تو پہلا سمندر پار اگر اسلام دا غلبہ کرنے واسطے صحابہ گئے تو حضرت عثمان دے دور خلافت میں لکھے ہیں. عثمان رضی اللہ عنہ جنہاں نے اسلام نو سمندر پار بولو پہنچایا. آکھو اور ڈر دے گانو اسی کو کچیاں گلاں کرنا لے نہیں, کچی روٹی پکی روٹی پڑھن پڑھان والے نہیں. اللہ دی رحمت نال سینے تے رب دا قرآن ہے, آمنہ دے لال دا فرمان ہے, اسلام دی تاریخ تو اسی اللہ دی رحمت نال آگاہ. پہلی بحری فوج تیار کی تھی تے عثمان غنی نے تیار کی تھی, اور کدے کو کروائی حضرت امیر. ہن آؤ میں تانوں جوڑ لاواں ذرا جوڑ تانوں دساں امیر معاویہ نو اج گالاں پیندیاں نے. امیر معاویہ دا قصور کی ہے؟ حضرت عثمان نو گالاں پیندیاں نے, حضرت عثمان دا قصور کی ہے؟ اور قصور ہے میں یہودی پریشان ہو گیا کہ عثمان دے ہر قسم دیاں حداں پار کرتا جا رہے ہے, اسلام ہر پاسے غالب بنتا جا رہے ہے. انہاں کیا خلافت نو ختم کرو, جے خلافت انجی قائم رہی تے ساڈا دنیا تے جینا محال ہو جائے گا. پھر یہودیاں چال چلی, یہودیاں منصوبہ بنایا. اور مسلمانوں تسی بھولے بادشاہ ہو, اے پتہ کدوں دے منصوبے اسلام دے خلاف بنا رہے ہیں اسرائیلی؟ جدوں دا میرے نبی نے انہوں مدینےوں کڈیا ہے. میرے نبی نے غزوہ خندق 5 ہجری دے اندر یہودیاں نو مدینےوں بولو کٹ دیتا, خیبر میں جا کے آباد ہوئے. پھر 7 ہجری میرے نبی نے خیبر میں جا کے بھی انہاں نو زنجیراں پائیاں, اور آخر کار ہاتھ جوڑ کے بہ گئے, کہنے لگے ٹیکس دیاں گے, جزیہ دیاں گے, جناب سانو ایتھے خیبر وچ رہ دیو. معاملہ طے ہو گیا, خیبر وچ رہ 7 ہجری دے اندر خیبر دے اندر آباد ہوئے. میرے پیغمبر 10 ہجری چ دنیا تو گئے. کنی ہجری 11 ہجری سوری کنی ہجری 11 ہجری میرے نبی دنیا تو گئے تے جاندے جاندے میرے نبی کی کہہ گئے اخرج الیہود من جزیرۃ العرب. اور میرے صحابہ انہاں یہودیاں نو عرب وچوں کڈ چھڑاؤ, اے بڑے خطرناک لوگ جے. آخر حضرت عمر کا دور آیا تے حضرت عمر دے ننگی تلوار سن. اس لیے تے اسرائیلی آندے نے کوشش کرو انہاں دے کوئی دوجا عمر نہ آئے. انہاں دی کوشش کامیاب ہے. ہاں ایتھے اداکار آ رہے نے, مسلماناں چ فنکار آ رہے نے, گاؤن والے آ رہے نے, کنجر پھڈ ٹھوم پیدا ہو رہے نے. نہ عمر کوئی جمدا ہے, نہ جناب طارق بن زیاد کوئی جمدا ہے, نہ کوئی خالد بن ولید جمدا ہے. جناب ڈوما تے پھڈ جم رہے نے, مسلمانوں دے اندر نہیں جمدے. ہائے ہائے ہائے, تے سلطان محمود غزنوی کوئی نہیں جمدا, نور الدین زنگی کوئی نہیں جمدا. اج کنجر تے پھڈ مسلمانوں دے پیدا ہو رہے ہیں, نہیں پیدا ہو رہے تے بڑے بڑے عظیم مجاہد عمر کے مجاہد پیدا نہیں ہو رہے. اللہ سارے حال تے رحم فرما دے. اور نہ کیا کوشش کرو عمر نہ جمے, نہیں تے سانو دنیا دے نہ جی نہیں دینا. حضرت عمر دی جدو دور خلافت آئی نا,
انہوں یاد سی نبی پاک دا فرمان اخرج الیہودا من جزیرت العرب، یہودیاں نو کر دیو عرب وچوں۔ حضرت عمر نے فرمان جاری کر دیتا خیبر کھولو یہودیاں نو کر دیو، خیبر کھولو یہودیاں نو کر۔ جدو یہودی خیبر وچوں نکلے نا انہاں کہا مر گیا کر لو کچھ، کی کریے؟ انہاں کہا بندے خریدو۔ سب تو پہلا حضرت عمر رضی اللہ عنہ نو یہودیاں قتل کروایا۔ ابو فیروز مجوسی اللولو مجوسی، ابو فیروز اللولو مجوسی کولو یہودیاں نے حضرت عمر نو شہید کروایا۔ انہاں کیا بس عمر گیا کم ہو گیا، پر عثمان آئے تھے ان جی کم چلتا رہا، ہون تے سمندر پار بھی اسلام پہنچ گیا۔ انہاں کہتے ہیں او دنوں بھی کم اگا جان دیا اینو بھی قتل کرو۔ انہاں کیا ہن اینو نہیں قتل کرنا، کام میں مکاؤ، خلافت آلا جمہوریت لے آؤ۔ کی لے آؤ؟ جمہوریت لے آؤ۔ لو آئی جے جمہوریت، آئی جے نا، اے آئی جے نا، روندے پھر دے روندے ہی رہنا جائے جب تک خلافت نہ آئی۔ اور تاریخ گواہ ہے اسلام ادوں تک غالب رہا، کدوں تک؟ جب تک خلافت کا نظام چلتا رہا۔ خلافت کا نظام مکا، ہر شے ختم ہو گئی، پھر آپس میں لڑتے رہ گئے، آپس میں جھگڑے رہ گئے، آپس میں لڑائیاں رہ گئی۔ حضرت عثمان کا دور خلافت ہے، انہاں یہودیاں نے نا ایک بندہ تیار کیتا، یہ نام کی ہے عبداللہ بن سبا۔ آکھو سارے آکھو یار، میں تو گلا یاد کرانا چاہنا۔ عبداللہ بن، یمن کا رہن والا سی، یمنی سی، سنعانی یمنی، بڑی بڑی داڑھی رکھی ہے، اتنے جبا کبا پایا ہے، بڑا بڑا مومن بن کے آیا۔ تے آیا کتھے ہے؟ کوفے وچ۔ کتھے آیا؟ آ میرے ہاتھ وچ اردو دی کتاب ہے سیرت الاخوین دا نام، اس تو علاوہ البدایہ والنہایہ امام ابن کثیر رحمت اللہ علیہ دی 8 جلداں دے اندر تاریخ دی کتاب ہے۔ اس تو بعد ایک کتاب تاریخ اسلام مختلف ہوتے رائٹر نے۔ اس تو بعد میں ایک اور گل کرن لگا، اور پیر عبد القادر جیلانی دی غنیات الطالبین۔ پیر عبد القادر جیلانی نو جان دے ہو؟ اور جان دے ہو یار بھی شریف خان والے ڈاڈے جان دے ہیں، تسی بھی جان دے ہو۔ پیر عبد القادر جیلانی انہاں کتاب لکھی غنیات الطالبین، غنیات الطالبین دے اندر بھی موجود ہے، البدایہ والنہایہ دے اندر بھی موجود ہے، تاریخ اسلام دے اندر بھی موجود ہے۔ اے آیا انہیں آ کے نا تے مختلف قسم دے نظریات مسلمانہ تے بدلنے شروع کیتے۔ کی شروع کیتے؟ مختلف قسم دے نظریات بدلنے شروع کیتے۔ کیوں؟ کیونکہ اونی دیر تک مسلمان مار نہیں کھاندا جب تک یہ عقیدہ تے نظریہ تبدیل نہ ہوئے۔ پاوے کتنا بھی بے عمل مسلمان ہو جائے نا، جے یہ نظریہ تے عقیدہ صحیح ہے تے مار کھاندا نہیں کھاندا۔ اسے لئے تے انگریز نے بھی آکھیا اوے ساڈی دال تاں ہی گلنی جے، نہیں تے اینا مسلمانہ سانو مار مار کے شاہ اسماعیل شہید نے ہیں جی۔ تے آپ بابا وزیر آبادی کی ناسی فضل الہی کہو رحمت اللہ علیہ، امیر المجاہدین فضل الہی وزیر آبادی شاہ اسماعیل شہید بالا کوٹ دیاں پہاڑیاں دے اندر اینا انگریزانو مار مار کے نامیاں دادیاں یاد کروا دیتیاں۔ انگریز نے آکھیا اے تے سانو نہیں کھلون دین دے، اینا ہر شے سالے پر کھولیا نہیں ہے، اینا دے وچوں بندہ کڈو۔ اونا پھر کڈیا، اونا پھر ایک پہنگا کڈیا، ایک اچھی بولو پہنگا کڈیا۔ آکھن لگے تو ساڈا بن جا اسی تیرے بن جائیں گے۔ انہاں کہا جناب مینوں کی کرنا پائے گا تے لبے گا کی؟ انہاں کہا زمینہ دیاں گے، جائیداداں دیاں گے، چدراہٹاں دیاں گے، علاقیاں دے علاقے دیاں گے، سارا کچھ دیاں گے، تو کسے طریقے نال مسلمانہ دا عقیدہ بدل، نظریہ بدل۔ لوگوں نے نال اعلان کر دیتا اور میں مرزا غلام احمد قادیانی اللہ دا نبی بن گیا۔ انگریز نے خریدیا، زمینہ دیاں گے،
اج قادیانی ربوے دے شروع ہوئے نے، سرگوتے تک دیاں زمیناں مول منگی قیمت تے خرید رہے نے۔ کتھوں آ رہا ہے اتنا پیسہ؟ علامہ عمران خان صاحب اب تہاڈا نیب اوتھے کیوں نہیں مردا؟ کتھوں آ رہا ہے اتنا پیسہ؟ رقبے تو لے کے سرگوتے تک دیاں ساریاں زمیناں مرزائی خرید چکے نے۔ مننا پوے گا اے انگریز دے ایجنٹ نے، ادو بھی انگریز نے مرزا غلام قادیانی نو پیدا کیتا، اینو نبی بنایا مسلمانوں دے عقیدے بگاڑن واسطے۔ اج بھی اسلام نو نقصان پہنچان لئی اور مسلمانوں نو بے دین بنان لئی انہاں نو تڑا تڑ پیسے دیتے جا رہے ہیں، باہر دے ملکاں چوں رقماں آ رہی نے اور جناب زمیناں خریدیاں جا رہی نے۔ تواڈے جو کسی نے جرت ہے تسی آکھو اساں اسلام آباد وچ ایک کالونی بنانی ہے جہدے تے سارا کنٹرول ساڈا ہوئے گا، کوئی بھابی یہ کام کر سکدا ہے؟ دسو وہ اسلام آباد دے اندر کوئی اہل حدیث ایک کالونی ایسی بنائے جتھے وہ کنٹرول ہوئے، باقی کسی کا عمل دخل نہ ہوئے؟ کوئی اہل حدیث کر سکدا ہے؟ نہیں۔ کوئی اہل سنت کر سکدا ہے؟ نہیں۔ اسلام آباد تسی ختم نبوت دے عنوان دے کانفرنس ہاں کوئی اور نہ رکھ لو تے بھاویں مسئلہ ختم نبوت دا بیان کر لے، وکری گل، پر ختم نبوت تے تہاڈی کوئی کانفرنس اسلام آباد دے پاس نہیں ہو سکتی۔ اور ستے ہو مسلمانوں، تانوں ادو جاگ آئے گی جدوں تہاڈا پتر آ کے آکھے گا ابا جی میں تے مرزا غلام احمد قادیانی نوں نبی مان لیا ہے۔ تانوں نہیں ہوش ہوਣੀ، تسی ستے ہو۔ یہ لوگ تواڈیاں نسلاں برباد کر رہے ہیں۔ یہودیاں آکھیا خلافت کا نظام مکاؤ، عبداللہ بن سبا یہودی نو تیار کیتا، جبے کبے پا کے آیا اور سب تو پہلا آ کے انہیں مسلمانوں کا عقیدہ خراب کیتا۔ وقت زیادہ ہوتا جا رہا ہے، میں تواڈے سامنے چند ایک باتاں رکھنا چاہنا۔ انہیں کیڑا کیڑا نظریہ مسلمانوں نو دیتا، کیڑا کیڑا عقیدہ مسلمانوں دا بدلیا۔ اگر میں حوالہ نہ دیا تو میں مجرم اللہ دی رحمت نال بات پکی کراں گا، کھری کراں گا۔ انہیں آ کے سب تو پہلا بصرے چ آیا، کوفے سن 33 ہجری دے اندر، کنی ہجری دے اندر 24 ہجری دے اندر 24 ہجری دے آیا اور انہیں آ کے کوفہ پھریا، بصرہ پھریا۔ کوفے جا کے انہیں سازشاں کیتیاں، اتھوں دے عاملین نو ناظمین نو پتہ لگ گیا، انہاں اینو کر دیتا۔ کدھر بصرے گیا اتھوں بھی نکلیا، مصر گیا اتھوں بھی نکلیا۔ یہ جتھے جاندا سی جا کے سازشاں کردا سی، اتھوں دے ناظمین اینو کر چھڑدے سن، جنوں علاقہ بدل کر چھڑدے سن۔ آخر یہ جا کے دال گلی تے کوفے دے اندر، کتھے؟ سارے بولو کتھے؟ کہ میرے نبی نے کوفے وال اشارہ کر کے فرمایا سی مینوں ایتھوں فتنیاں دی بو آندی ہے، مینوں ایتھوں فتنیاں دی بو آندی ہے۔ اسلام نو مٹان واسطے، خلافت نو ختم کرنے واسطے جیڑا فتنہ اٹھیا کوفے وچ اٹھیا۔ انہیں اونا دا نظریہ بدلیا، عقیدہ بدلیا۔ سب تو پہلا پتہ کی آندا ہے؟ عقیدہ کی دیتا ہے؟ آندا ہے نبی پاک وقتی طور تے دنیا تو گئے نے، اونا پھر واپس آ جانا۔ معاف رکھنا میں کسے اپنے اہل سنت بریلوی دیوبندی کسے سنی بھائی دی میں دلزاری نہیں کرنا چاہ رہا، حقائق بیان کر رہا۔ اے عقیدہ کہ نبی پاک فوت نہیں ہوئے، وقتی طور تے پردہ فرمایا ہے، دنیا تے واپس آؤں گے، اے سب تو پہلا کنے دیتا؟ عبداللہ بن، سارے بولو عبداللہ بن سبا نے۔ کہنے لگا نبی پاک نے واپس ہونا، ہونا کیا؟ وہ مسلمان دے ایسا نا، اگر کوفی پاویں صحابی نہیں سن، مسلمان دے ایسا کلمہ دے پڑھ دے، انہاں کہا جا جا نبی پاک کیویں آ سکدے نے؟ آندا تہاڈا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام نے واپس ہونا ہے؟ انہاں کہا بالکل ساڈا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام نے واپس آنا ہے۔ آندا تے تہاڈا نبی عیسیٰ علیہ السلام نالوں گھٹ شان والا ہے، جے عیسیٰ واپس آ سکدا تہاڈا نبی نہیں آ سکدا۔ کیسی دلیل دیتی ہے اور کیسی دلیل دیتی؟ انہاں من لیا، وہ اگے کچے پکے مومن سن، انہاں من لیا
انہوں نے کہا واقعی نبی پاک نے واپس آنا ہے جی، آنا ہے، بالکل آنا ہے. ایک عقیدہ اتوں کام شروع ہویا، اگو ٹرو. دوجا انہیں یہ جی گل میں بیان کی ہے نا، یہ ابن کثیر رحمت اللہ علیہ دی تاریخ ابن کثیر دے اندر بھی ہے، اور اکبر شاہ دی جڑی تاریخ اسلام ہے وہ دے اندر بھی موجود ہے یہ بات لکھی. دوجا عقیدہ انہیں بیان کیتا، انہیں کہا سنو جس طرح نبوت اتے ایمان لے آنا فرض ہے، انج امامت اتے بھی ایمان لے آنا فرض ہے. اے عقیدہ ادو پہلا مسلمانہ چ کوئی نہیں سی. یہ کہنے لگا جی میں نبوت تے ایمان لے آنا فرض ہے، ایویں امامت تے بھی ایمان لے آنا فرض ہے. پھر نال ہی پتہ کی آندا ہے، آندا نہیں نہیں نہیں، ایک اور گل سنو، نبوت بھی من جانب اللہ تے امامت بھی من جانب اللہ. نال ہی آندا سنو نبوت دا درجہ تھلے وے، امامت دا اوتے وے. نبوت دا تھلے وے، امامت دا اوتے وے. تے نال ہی پتہ کی آندا ہے، آندا ہے حضرت علی رضی اللہ عنہ نو رب نے امام بنا کے بھیجے ہے، اور اللہ ذوالجلال دی قسم اہل تشیع اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے. انہوں نے کتابہ جے بعد لکھی ہے، آندے نے 1,23,000 پیغمبراں واسطے محمد رسول اللہ آئے، اور محمد رسول اللہ 1,23,000 پیغمبر محمد رسول اللہ واسطے آئے، تے محمد رسول اللہ آئے تے حضرت علی دی امامت دا اعلان کرنا ہے. انہیں امامت نو نبوت تو بلند کیتا. اور چونکہ مسلمانہ چہلے بیعت دی محبت شروع تو چلی آ رہی ہے، حضرت علی نال پیار شروع تو لوگ کرتے آ رہے ہیں، انہیں دا فائدہ اٹھا کہنے لگا امام علی تے نبی نالوں بھی اچھے ہے. تے آج سوندے نہیں ہو کعبہ علی دا تے جنت تے نبی پاک دا کی، نہ نبی پاک دا کچھ نہ اللہ تعالیٰ دا کچھ. کعبہ علی دا تے جنت حسین دی. نبی پاک نے بھی کڑ چھڑیا بچوں تے اللہ تعالیٰ نے بھی کڑ چھڑیا نا، اور پیچھے پیچھے رہ گئے. اور تمہیں سمجھ نہیں آؤں، یہ عقیدہ بگڑتا پیا. وہ نال لگن والے کون نے؟ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے اپنی تاریخ کے اندر، جن کوفے دے چور تے ڈاکو سن سارے وہ پیروکار بن گئے. انہاں کہ شاوری آئے نے، نور دیاں جناب کٹاں پئیاں نے، بلے بلے ایڈے ولی اللہ ایڈے پہنچے، حقائق بیان کر رہے ہیں. کوفے دے چور تے ڈاکو دے پیروکار بنے. 24 ہجری دا سازشاں شروع انہیں کیتیاں نے. پھر اس تو بعد انہیں ایک اور عقیدہ دیتا کی آندا ہے، آندا ہے جزاں موسیٰ علیہ السلام دے وزیر تے وسی سن یوشع بن نون. یوشع بن نون حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی سن، جنہاں نو نال لے کے موسیٰ علیہ السلام نے خضر کول جان تک سفر کیتا سی. نال ہے سن نا یوشع بن نون. آندے نے جویں موسیٰ علیہ السلام دے وزیر سن نا یوشع بن نون، انہاں دے وسی سن، یعنی انہاں وصیت دے واسطے کیتی سی. انجی نبی پاک دے وسی تے وزیر حضرت علی نے رضی اللہ. اے وسیع رسول اللہ تے وزیر رسول اللہ دا عقیدہ حضرت علی دے متعلق کنے دیتا؟ عبداللہ بن او تو پہلا کسی دا عقیدہ نہیں سی. اگے چلو پھر پتہ کی آندا ہے؟ آندا ہے جویں اللہ دے نبی اتے وحی آندی سی نا، انجی حضرت علی رضی اللہ تعالی عنہ تے بھی وحی آندی سی. اگے چلو پھر کی آندا ہے؟ آندا ہے حضرت علی انسانی پیکر وچ خدا نے. حضرت علی انسانی پیکر وچ کی نے؟ خدا نے. پھر آندا نہیں نہیں اگلی گل بھی سنو، ہنا کیا اے مختلف مراحل وچ انہیں عقیدہ بیان کیتا. آندا ہے حضرت علی خدا نے تے میں انہاں دا نبی ہاں. حضرت علی خدا نے تے میں انہاں دا نبی ہاں، تے میں وحی دے نال گل کرنا. یہ کی آندے ہو؟ یہ علی دا حق ماریا گیا، خلافت علی دی سی، علی دا حق ماریا گیا. انہاں منن والے چلیا تے بے وقوفاں نوں اینی عقل ہی نہ آئی کہ جے علی خدا ہے تے او دا حق کوئی مار سکدا ہے؟ جے علی مشکل کشا نے تے انہاں دا کوئی حق کھو سکدا ہے؟
اور جہاں حق کھس جائے مشکل کشا ہو سکتا ہے، جہاں حق کھس جائے وہ خدا ہو سکتا ہے؟ ساڈا خدا ہے نا آسماناں تے بیٹھا، کوئی مائی دا لال وہ کوئی شے کھو کے بکھائے اور تسی سارے رل کے وہ وزیر آباد ہی کھو کے بکھا دیو۔ پہلا آندا ہے علی خدا نے، میں انہاں دا نبی ہاں، میں وحی نال گل کرنا۔ پھر آندا ہے اے علی دی خلافت سی، حق کھولے ابو بکر نے، عمر نے، عثمان نے۔ انہاں کہا جی پھر ہون کی کرنا چاہیے؟ انہیں کہا علی دا حق واپس لو، لو جی ایتھوں کام ٹور پیا، ایتھوں کام ٹور پیا۔ ایک کئی انہاں نے یلغاراں کیتیاں، کئی بار انہاں نے مسلمانوں دے خلاف فتنے کھڑے کیتے، ہر دفعہ ناکام ہوئے۔ وقت چونکہ ختم ہو گیا ہے، تفصیل وچ نہیں جا سکتا، ہر دفعہ یہ ظالم ناکام ہوئے۔ آخر کار سن 35 ہجری آ گیا۔ کی آ گیا؟ اچھی بولو، سن 35 ہجری، حج دا موسم سی، ذی الحج دا مہینہ سی۔ آج جڑا ذی الحج دا مہینہ چلدا پیا، جدی آخری تاریخاں نے اج کل دے اندر ہے جی، اے ذی الحج دا مہینہ آ گیا تے انہاں پروگرام بنا اینی دیر نو انہیں 24 ہجری تو لے کے تے 35 ہجری تک کنے سال بنے؟ 24 تے 6 تری 6 تے 5 11 سالاں دی محنت۔ انہیں کوفے دے کئی نال لال ہے، بصرے دے کئی نال لال ہے، مصر دے کئی نال لال ہے۔ جن کمزور ایمانہ والے سن نا وہ سارے جی چور ڈاکو قسم دے لوگ وہ یہ نال لگ گئے تے آندے نے جی اساں جی خلافت نو مٹانا ہے، اساں خلافت نو مٹانا ہے۔ پہلا آندے نے جی حضرت عثمان نو اساں ٹھا کے تے علی نو خلیفہ بنانا ہے۔ تے جدوں ایک لشکر لے کے ٹریا نا تے ذی الحج دا مہینہ ہے، ذرا دھیان کریا جے، ذی الحج دا مہینہ ہے، مدینے دے دوالے جا کے اس ظالم نے گھیرا پا لیا۔ یہ نال بڑا ایک جمع غفیر لشکر ہے، ان ساریاں دا پروگرام اے وے کہ جناب اساں حضرت عثمان نو خلافت تو ہٹانا ہے تے حضرت علی نو خلیفہ بنانا ہے۔ اور سنو میرا ایمان ہے علی دا حضرت عثمان دی شہادت دے کوئی ہاتھ نہیں۔ جدو حضرت علی نو پتہ لگا اے ظالم میری خلافت دیاں گلاں کر رہے ہیں تے حضرت علی فرماندے نے ظالموں لوٹ جاؤ، اے فتنہ برپا نہ کرو۔ میں پڑھیا سیرت دیاں کتاباں حضرت علی نے نہ ظالماں نو آکھیا اور پلٹ جاؤ، اے فتنہ برپا نہ کرو۔ میں ابو بکر دے دور دے اندر وزیر سا، میں عمر دے دور دے اندر وزیر سا، میں عثمان دے دور دے اندر وزیر سا، میں وزارت دے اج بھی قائم ہاں، مینوں خلافت دا کوئی لالچ نہیں، پلٹ جاؤ، دفع ہو جاؤ۔ انہاں نے حضرت علی دی بھی ایک نہ سنی۔ کیونکہ پیچھے یہودیاں دا پورا ہاتھ سی۔ انہاں کیا جے علی پیچھے لگ کے واپس پلٹ گئے موقع ضائع ہو جائے گا۔ کبار صحابہ سارے حج کرنا آئے نے، حضرت عثمان صرف اس فتنے دی وجہ تو نہ آ سکے، باقی سارے صحابہ حج کرنا آئے نے۔ انہاں آکھیا صحابہ حج کرن گئے نے، ادو پہلا کہ وہ واپس آ جان فوراً عثمان دا معاملہ ہی ختم کر دیو۔ اے مدینے دے اندر داخل ہو گئے سازشاں کر کے، انہاں کئیاں لوگاں نو نال لگا لیا، انہاں جا کے مسجد نبوی تے قبضہ کر لیا۔ میرے عثمان نو مسجد دے اندر داخل ہون تو روک دیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو گھر دے اندر محصور کر دیتا، گھر دے اندر قید کر دیتا۔ اے ظالم مدینے دے اندر جناب آپ ہی اذاناں دے رہے نے، آپ ہی نمازاں پڑھا رہے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کول صحابہ آئے، ابو ہریرہ آئے رضی اللہ تعالی عنہ، میرے عثمان کول حضرت امیر معاویہ آئے رضی اللہ تعالی عنہ، میرے عثمان کول میرے پیغمبر دے دیگر یار آئے رضی اللہ تعالیٰ عنہ۔ آمدے نے عثمان تسی امیر المومنین ہو، خلیفۃ المسلمین ہو، ایک باری حکم کرو اسی انہاں ظالماں نو تہو تیز کر دے مانگے، اسی انہاں دا کلا کما کر دے مانگے، انہاں دا نام و نشان مٹا دے آنگے۔ پتا جے عثمان نے کی جواب دیتا؟ فرمایا لوگوں سنو، میں عثمان نہیں چاہتا جس زمین دے اوتے میرے نبی دے قدم لگے نے، عثمان دی وجہ تو اتھے کسے مسلمان دا خون بہ جائے، میں برداشت نہیں کرتا۔ کوئی گل نہیں کرن دیو جو کر دے۔ وقت گزرتا جا رہے ہیں، ان حضرت عثمان دے کر خورد و نوش دا سامان جانا بھی بند کر دیتا۔
عثمان رضی اللہ عنہ دا باہر نکلنا بند کر دیتا، گھر دے اندر پانی جانا بند کر دیتا، سمانے خورد و نوش جانا بند کر دیتا۔ وقت گزرتا جا رہا ہے، ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دی چھت دے اوتے چڑھے نے تے چھت دے اوتے چڑھ کے تے سارے نو متوجہ کردے نے، وچ بڑے بڑے صحابہ بھی موجود نے، انہاں باغیاں وچ نہیں، مدینے دے اندر، تے میرے عثمان رضی اللہ تعالی عنہ نے انہاں سارے نو متوجہ کیتا تے متوجہ کر کے فرماندے نے، او میرے یارو تے جناب سارے مسلمانوں ذرا دھیان کرو اور دسو نا، جدو مدینے دے اندر میرے نبی نے مسجد بنائی، مسجد تنگ سی، میرے نبی نے کیا کون جگہ خرید کے مسجد دی توسیع کرے گا، کیا میں مسجد دی توسیع کیتی کہ نہیں کیتی؟ انہاں کیا جی بالکل کیتی ہے۔ فرمایا اج مینوں اس مسجد وچ جام تو بھی روک دیتا جے، جدو میں مدینے آیا پین واسطے پانی موجود نہیں سی، میرے نبی نے آکھا کون ہے جڑا کھو خرید کے مسلماناں لئی وقف کرے گا؟ میں وقف کیتا کہ نہ کیتا؟ آکھن لگے جی کیتا۔ فرمایا ظالمو اج مینوں او دا پانی بھی نہیں ہو پین دیندے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او پتہ دے نا جدوں میرے نبی لشکر تیار کر رہے سن، آپ اعلان کردے جا رہے سن، میں اونٹاں تے اونٹ دیندا جا رہا ساں، گھوڑے تے گھوڑے دیندا جا رہا ساں، میں دینار تے درہم دیندا جا رہا ساں۔ اس گل دے اوتے یقین ہے جے اے عثمان سانو یقین ہے انج ہی ہویا سی۔ فرمایا اج تسی مینوں پھر گھروں باہر بھی نہیں نکلن دیندے، کیوں میرے نال ظلم کردے ہو؟ اگوں اے ظالم کی آندے نے عثمان ایک کوئی مطالبہ خلافت تو دستبردار ہو جا، خلافت دا عہدہ چھڑ دے۔ فرمان لگے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور میں خلافت دا عہدہ نہیں چھڑ سکدا۔ اج کئی ظالم آندے نے، کئی بے وقوف آندے نے اور جی عثمان نو خلافت دا ہوس سی، عثمان نو خلافت دا لالچ سی، چھڑ دیندا خلافت، مکا دیندا کم، اور کنے چھڑ دیندا؟ میرے مصطفیٰ نے فرمایا سی عثمان لعل اللہ یکمسو کا قمیصاً، اللہ تینوں ایک قمیض پہنائے گا، لوگ اتارنی چاہن گے عثمان تو نہ اتاری۔ اور ظالموں تسی آندے ہو خلافت چھڑ دیو، میں کیویں چھڑ دیا؟ میرے نبی نے آکھیا سی قمیض نہ اتاری، خلافت نہ چھڈی۔ میں کیویں خلافت چھڑ دیا؟ میں نہیں چھڑنی خلافت۔ انہاں کیا جے خلافت نہیں ہو چھڑنی پھر تیار ہو جا سا تینوں نہیں چھڑنا۔ انہاں کیا کوئی گل نہیں، جان دی پرواہ نہیں، پر نبی دے حکم دی خلاف ورزی نہیں ہو سکتی۔ آج عثمان رضی اللہ تعالیٰ نے انہاں ظالمہ پانی بند کر دیتا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے تے پانی دا مشکیدہ لے کے آئے۔ انہاں ظالمہ علی اوے آتے آندے نا علی علی اسی علی نو منن والے ہیں۔ اللہ ذوالجلال دی قسم جنہ حضرت عثمان نو شہید کیتا او علی دے بھی سجن بولو نہیں سن۔ اگر علی دے سجن ہوندے تے جدو حضرت علی پانی دا مشکیدہ لے کے عثمان دے گھر آئے او حضرت علی دی حیا کر دے، حضرت علی دی حیا کر دے۔ انہاں ظالمہ تیر مار کے مشکیدہ پار دیتا، پانی روڑ دیتا۔ حضرت علی نے انج مشکیدہ سٹیا، عثمان گواہ بن جا، میں پانی لے کے آیا سا، انہاں تیرے تک نہیں پہنچن دیتا۔ اللہ اللہ۔ حضرت ام حبیبہ کہو رضی اللہ، انہاں نے کیا ہو رہے؟ میں ام المومنین ہاں، مومنہ دی ماں ہو رہے، میرا کو حیا کر لیں۔ انہاں پانی لیا، میں عثمان نو پانی دے کے آنی ہاں۔ انہاں ظالمہ حضرت ام حبیبہ دا بھی حیا نہ کیتا، اپنی ماں دا بھی شرم انہاں ظالمہ نہ کیتا، انہاں دا پانی بھی روڑ دیتا۔ تے وقت گزرتا جا رہے ہیں، اے ظالم آندے نے جلدی کرو، پہلا کی آندے نے خلافت تو دستبردار ہو جا۔ ہن ایک کہن لگاؤ نہیں نہیں، خلافت تو دستبردار نہیں کرانا، قتل کرنا عثمان نو، قتل کرنا عثمان نو۔ اور انہیں سازش کی بنائی؟ آندہ جی عثمان رضی اللہ تعالی عنہ نے کئی صحابہ دے قتل دا حکم دیتا ہے، اس واسطے عثمان واجب القتل ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ فتویٰ چلتا ہے بے عبداللہ بن سبا یہودی دا،
آخر لگا قتل کر دیو اینو واجب القتل ہے. یہ آمدے نے قتل کرنے واسطے. حضرت علی فرماندے نے میرے پترو جی ابا جان جاؤ نا اپنے خالو دے دروازے دے پہرے دار بن جاؤ کدھرے کو قیامت نہ بیت جائے. اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے دے ایک پاسے حسن کھڑے نے ایک پاسے حسین کھڑے نے. حضرت علی کدی آ رہے نے کدی جا رہے نے. پریشانی نہ ہے کہ کدھرے کوئی قیامت برپا نہ ہو جائے کدھرے کوئی ظلم نہ ہو جائے. اے ظالم جناب حضرت عثمان نو شہید کرن تے تلے ہوئے نے. اتلو جمعرات آ جاندی ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ رات ستے نے سویرے اٹھے نے تے آندے نے میری بیوی نائلہ مینوں پجامہ دے دے. اے جناب اگے تے تہبند بندے ہو اج پجامے دی کی لوڑ پہ گئی ہے. فرماندے نے اج رات میری ملاقات اللہ دے نبی نال ہوئی ہے نال ابو بکر بھی سن نال عمر بھی سن میری ملاقات ہوئی ہے. فرما رہے سن عثمان بڑے دن ہو گئے نے روزے رکھ دے ہاں بڑے دن ہو گئے نے پانی دا گھٹ نہیں ہو پیتا بڑے دن ہو گئے نے بھکھاں برداشت کر دے ہاں. عثمان ہن کل تو روزہ ساڈے نال آ کے افطار کریے. مینوں انج لگدا ہے جویں اج میں اللہ دے نبی کول جا ملنا ہے اج میں اپنے یار ابو بکر نو جا ملنا ہے اج میں اپنے یار عمر نو جا ملنا ہے. تے میں نہیں چاہندا جدوں میرے تے حملہ ہوئے میرا صدر کھل جائے میں یہ برداشت نہیں کر سکتا. پجامہ پہنے ہیں اور جناب لباس سے بے تن کر کے جمعے دا دن ہے راحت رب دا قرآن ہاتھ دے اندر پھڑے ہے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. کسے پوچھیا عثمان جدوں بھوک لگدی ہے پیاس لگدی ہے کی کردے ہو؟ فرماندے نے میں رب دا قرآن پڑھنا رب پیاس بھی بجھا دیندا ہے بھوک بھی مٹا دیندا ہے. قرآن میں پڑھتے نے تے پڑھتے ہاں جدو اے پہلے سپارے دے آخری صفحے تے آمدے نے تے اے عید پہ پڑھتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اتلو اے ظالمہ نے حضرت حسن حسین دروازے دے کھلوتے نے اے نا کاند پھلانگی حضرت عثمان دے گھر دے اندر آ جاندے نے. بی بی نائلہ حضرت عثمان دی بیوی اگے بڑھ کے دفاع کر دیاں نے. ان ظالم تلوار مار دے حضرت نائلہ دیاں انگلیاں ہاتھ دیاں کٹ جاندیاں نے. اے پیچھے دھکا دے دیندا ہے انہاں نوں گرا دیندا ہے تے حضرت عثمان دے حملہ ور ظالم ہو جاندے نے. اے جناب ظالم حضرت عثمان دے حملہ کر دیندے نے. تلوار ماری خون دی تطہیری نکلی تے قرآن دے انہاں لفظاں تے جا پئی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. سارے آگو فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. اس ظالم نے وار کیتا عثمان شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ. جمعہ دا دن 18 ذی الحج 35 ہجری 18 ذی الحج اور جناب جمعہ دا دن حضرت عثمان جام شہادت نوش کر لیندے نے. اور آج بھی جناب اندلس اور مختلف جگہ تے جناب جیڑیاں میوزیم موجود نے انہاں دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ والا قرآن موجود ہے. اج بھی اس آیت دے خون دے نشان موجود ہیں. اور پھر میں کیوں نہ کہاں حضرت امیر حمزہ رضی اللہ عنہ سید الشہداء نے شہید ہوئے انہاں دی شہادت دی گواہی احد دا میدان دے گا. حضرت عمر رضی اللہ عنہ شہید نے شہید ہوئے انہاں دی گواہی مصلی رسول دے گا. اور لوگوں حضرت حسن شہید ہوئے انہاں دی گواہی حضرت جناب کوفہ دی زمین دے گی. حضرت حسین شہید ہوئے انہاں دی شہادت دی گواہی کربلا دی زمین دے گی. بدر دے شہید ہوئے انہاں دی گواہی بدر دی زمین دے گی. احد میں شہید ہوئے انہاں دی گواہی احد دی سرزمین دے گی. پر میں قربان جاواں عثمان تیری شہادت تو شہید ہویا کل قیامت والے دن تیری شہادت دی
گواہی دے گا تے رب دا قرآن دے گا. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. او خلافت او نہ مٹائی، یہودی کامیاب ہو گئے. کنہاں نو استعمال کر کے؟ مسلماناں نو. کنہاں نو استعمال کر کے؟ مسلماناں نو استعمال کر کے یہودی کامیاب ہو گئے. حضرت عثمان شہید ہو گئے. تاریخ گواہ ہے، ساری دنیا من دی ہے. حضرت عثمان دی شہادت تو بعد فتوحات دا دروازہ ایسا بند ہویا، پھر پرد کھلیا ہی نہیں. اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دے اندر پتہ جے اسلام کتھوں کتھوں تک پھیلیا. میں مختصر جا تواڈے سامنے دسنا. افریقہ، طرابلس، مراکش، ہسپانیہ، ایران، نال دا ایران، ایتھوں تک افغانستان، تواڈی سرحد لگدی ہے. افغانستان، خراسان، ہند، اج نو ہندوستان کہندے ہو، ہند دیاں سرحداں، چینی ترکستان، روسی ترکستان، آرمینیا، آذربائیجان، یہ سارے وہ علاقے سن جڑے عثمان نے فتح کر کے اسلام دا جھنڈا گڑ دیتا سی. انہاں کیا خلافت مکاؤ، اسلام مٹاؤ. خلافت مکا دیتی، اور جیوں خلافت مٹی ہے پھر اسلام تھلے ہی آندا گیا، تھلے ہی آندا گیا. تے اج پتہ جے نا کتھے آسی آ کھلوتے ہیں. اور پتہ جے نا، دعا کرو اللہ سانو ہونی سمجھ عطا فرما دے. اسی ہون بھی اسی طریقے سے چل رہے ہیں. اس وقت بھی پوری دنیا دے مسلم حکمران الا ماشاءاللہ اور نچ رہے نے تے ٹرمپ دے اشارے تے، تے ٹرمپ نچ رہا تے اسرائیل دے اشارے تے. تسی منو بھاویں نہ منو، تواڈے وزیرہ مشیرہ سمیت کل دنیا اسلام دے حکمران امریکہ دے نشارے تے نچ رہے ہیں، اور امریکہ نچ رہا تے اسرائیل دے اشارے تے. اور پتہ جے اسرائیل دا پروگرام کی ہے؟ تواڈے کولو سعودیہ کھونا، اور انہیں بنیاد رکھ چھڑیے سعودیہ دے اندر ایک شہر تعمیر ہونا شروع ہو گیا ہے جدے تے مکمل کنٹرول اسرائیل دا ہوئے گا. او نہ آکھے اسا مسلمانہ کولو خیبر لینا، خیبر ساڈے. او نہ آکھے اسا مسلمانہ کولو مدینہ لینا، مدینہ ساڈے. وہ تیاری کر رہے ہیں. تسی ستے ہو اسی بادشاہ لوگ نے، اسی صرف اخباراں تے خبراں لوانے ہاں، فیس بک تے تصویراں دینے ہاں، سوشل میڈیا تے خبراں چلانے ہاں، تے دو چار احتجاج کر کے اپنی فوٹواں بنا کے اخبار چلوا لینے ہاں. ہم نے حق ادا کر دیا بس. انا للہ و انا الیہ راجعون. تے او پوری پلاننگ دے نال پاکستان. اور پتہ جے ایک خبر ہے بھی ہے، اے کشمیر نو اے سارا فتنہ کیوں بنایا گیا؟ کشمیر وچ بھی امریکہ آ کے بہنا چاہتا ہے. کشمیر وچ کون آ کے بہنا چاہتا ہے؟ سارے بولو. تے پتہ جنا بھارت اسرائیل دا گٹھ جوڑ ہے وے. کشمیر وچ امریکہ آ کے بہنا چاہتا ہے. پتہ جے کدے واسطے؟ پتہ جے کدے واسطے؟ ایتھلو پاکستان نو بھی کنٹرول کرے، ایتھلو چین نو بھی کنٹرول کرے. کیونکہ پاکستان کو بھی انہوں خطرہ ہے تے چائنا بھی بڑکا ماردا پھردا ہے. تے سانو پتہ ہی کوئی نہیں. اللہ سمجھ عطا فرما، اللہ ہدایت نصیب فرما. اے جے حضرت عثمان رضی اللہ عنہ دی شہادت دے اسباب کی سن؟ اسلام نو مٹانا، خلافت نو مٹانا، اور انہاں تے مختلف الزام لگا کے حضرت عثمان کو شہید کر دیتا گیا. اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما. اللہ ساڈا ایمان و جنت وچ نے، اللہ اپنی جنت وچ ہور بلند مقام عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. سب تو پہلا وقت زیادہ بابا ہو گیا، میں معذرت خواہ ہاں، لیکن جیڑی گل میں شروع کر بیٹھا تھا ایک گل ایمان نال دسو بیان ہونی چاہیے سی کہ نہیں، اور لوگوں یہ گل کا علم ہونا چاہیے کہ نہیں کہ بھلیکے جی مرنا چاہتے ہو، پتہ لگنا چاہیے نا. وقت زیادہ ہو گیا، معذرت چاہنا. بھائی عبد الرحمان پچھلے جمعے میں انہوں واسطے دعا دی درخواست آئی سی، اج پھر بیمار نے، اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اسی طرح ساڈا وہ بھائی جڑا آن لائن خطبہ ریکارڈ کرتا ہے خضر، وہ بھی بیمار ہے، دعا کرو اللہ انہوں بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اور جننے بیمار نے، مرد و خواتین، بچے، جوان، بوڑھے، اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ جننے مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما. اللہ جڑے پریشان نے کسی بھی مسئلے انہاں دی ہر قسم دی پریشانی دور فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اللہ اپنی جناب تو دور فرما. اللہ ساڈے حال تے رحم فرما. کہہ دیو آمین. اللہ امت مسلمہ دے حال تے رحم فرما. اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما. اسلام نو غلبہ نصیب فرما. کفر نو نیست و نابود فرما. اج انشاءاللہ قنوت نازلہ سا کرنی ہے کشمیریاں دے حق وچ، مسلمانہ دے حق وچ اور کفر دے خلاف. اللہ کافروں نو تباہ و برباد فرما، اور اللہ مسلمانہ نو تے اسلام نو غلبہ نصیب فرما. بھائیو، ایک اے ساڈے بھائی آئے نے قاری مزمل صاحب، جے